اج رات مبارک رجب دیے اج رات مبارک رجب دیے اج عرش تے آیا جانا ہے اج رات مبارک رجب دیے اج عرش تے آیا جانا ہے اس عرب و عجم کے مالک نو اللہ نے بول بلایا ہے اج رات مبارک رجب دیے اج عرش تے آقا جانا ہے اج رات مبارک رجب دیے اج عرش تے